صلی اللہ ہمت کرو ذرا صلی اللہ انج بولو جی میں 8:30 بجے بولے سو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ فرماندے نے پاکیوں ذات جنہیں اپنے بندے نو رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اللہ تعالیٰ نے سیر کرائی اپنے بندے نو۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سفر معراج دا ذکر کرن تو پہلا لفظ سبحان دا استعمال فرمایا۔ بندے دا عقل نہیں مندا کہ رات دے کچھ حصے دے اندر 40 دنوں دی مسافت آن دی 40 دنوں دی مسافت جان دی تے کچھ حصے دے اندر وہ سفر طے کر لیا جائے۔ اتھے بندے دی عقل بس ہو جاندی ہے، اوتھے میرے رب دی قدرت دا آغاز ہوندا ہے، اوتھے میرے رب دی قدرت دا آغاز ہوندا ہے۔ میرے پیغمبر السلام دے بڑے بڑے معجزات دنوں بڑا معجزہ سفر معراج والا اللہ تعالیٰ نے گال لفظ سبحان تو شروع کی تھی۔ اسی طرح دی ایک مثال پڑے سامنے رکھا قرآن پاک دنوں حضرت یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر چلے گئے نے، سارے رستے بند نے، کوئی رستہ نظر نہیں آندا، باہر نکلدا۔ اس وقت اللہ دے پیغمبر نے اللہ نو پکاریا تے کنا جملیاں نال لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ تیرے تو علاوہ معبود کوئی نہیں تے تم پاک ہے، مطلب اس جگہ تیرے تو علاوہ کوئی نہیں نکال سکدا۔ جتے بندے دے عقل و دماغ کم کرنے چھڑ جاندے نے، جتے بندہ بے بس ہو جاندا ہے، میرے رب دی قدرت دا آغاز اتھوں ہوندا ہے۔ اس واسطے اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سفر معراج دا ذکر کیتا، گل لفظ سبحان تو شروع کیتی، سبحان الذین، پڑھو سبحان اللہ، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ نبی پاک علیہ السلام دی نبوت دا 9واں سال جدے اندر رحمت کائنات علیہ السلام نو بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیا، بڑے دکھاں دا سامنا کرنا پیا۔ اس سال دے اندر نبی پاک دے چچا سردار ابو طالب فوت ہوئے نے۔ اس سال دے اندر میرے پیغمبر السلام دی غم خار بیوی سیدہ خدیجہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ اس دنیا تو رحلت فرما گئیاں نے۔ اس سال نو سیرت نگارہ نے عامل و خزن دا سال قرار دیتا ہے، یعنی کما والا سال۔ میرے پیغمبر السلام واسطے کائنات دے رب نے اپنے پیغمبر نو تسلیاں دین واسطے، اپنے پیغمبر نو حوصلے دین واسطے سفر معراج کرایا۔
تے آغاز اللہ تعالیٰ نے مسجد حرام تو کیتا ہے رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ کو حضرت مالک بن سعصع رضی اللہ تعالیٰ کو تو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا میں خطیم دے اندر لیٹے آما ایک آن والا آیا ہے میرے کڑا کے انہیں میں نے لٹا دیتا ہے سینہ چاہ کر دیتا ہے دل بار نکالنے آئے انہوں جناب ایمان و حکمت دے نال بھر دیتا ہے پھر اپنی جگہ تے رکھ کے سی دیتا گیا ہے پھر ایک سواری لے آندی گئی ہے جڑا کھچر تو چھوٹا ہے تے گدے تو بڑا ہے ادھا رنگ سفید ہے نبی پاک فرماندے نے ایدی رفتار اتنی ہے جتنی دور بندے دا قدم جتنی دور بندے دی نظر جاندی ہے اتنی دور دا ایک قدم جاندہ ہے رحمت کائنات علیہ السلام فرماتے میں سفر معراج نہیں بیان کرنا چاہتا تھوڑا جا حصہ ڈالنا چاہنا توجہ کرنا رحمت کائنات علیہ السلام فرماتے رہے جدوں میں براق تے سواروں لگا ماں تے اے براق نے تھوڑی شیخی دکھائی ہے تے جبریل کہن لگے براق تینوں نہیں پتا آج او غستی تیرے تے سواروں لگی ہے جدی نالو عزت والا شان والا رب دے گا کوئی بندہ ود کے کوئی نہیں میرے پیغمبر پوری کائنات میں ود کے معزز سے محترم بن کے آئے نبی پاک فرماندے نے براق نے ایک گل سنی تے پسینوں پسینی ہو گیا ہے اتھوں چل دیاں نبی پاک مسجد اقصی دے اندر پہنچے نے جتھے باقی نبیاں سواریاں بنیاں نے آپ فرماندے نے میں بھی اپنی سواری بن دیتی ہے نبی انتظاراں دے اندر کھڑے نے آج امام اعظم کون بنے گا آج امام الانبیاء دا اعزاز کون پائے گا آج امام اعظم دا لقب کنوں ملے گا جدوں امامت دیاں واریاں یعنی جبریل امین نے میرے پیغمبر نو مصلی امامت کھڑا کر دیتا ہے جدوں میں اپنے پیغمبر نو مصلی امامت وے نوا نبیاں نو پچھے صاف دے اندر وے نوا تے میرا پیار تے میری محبت کہن دیئے کل انبیاء صفاں وچے ساڈا نبی امام کل انبیاء صفاں وچے ساڈا نبی امام سب انبیاء تو اچا سب انبیاء تو اچا میرے آقا دا مقام سارے انبیاء صفاں وچے ساڈا نبی امام ایک اور محبت کر والا بولیا رات معراج والی سلیمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مصلا دے کے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو اور ایک اور بولیا انہیں اپنی محبت انداز اس طرح پیش کیتا اے آتے نو شان سناوا شانہ پیر دیاں بدر منیر دیاں آتے نو شان سناوا شانہ پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیے عقیدہ ساڈا سچائے سارے امام چو امام ساڈا اچائے سارے امام چو امام ساڈا اچائے او دے قدماں وچ مر جاواں او دے قدماں وچ مر جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اور ساڈیاں تے اللہ سونے عزتاں ودائیاں نے سنتا رسول دیاں ساڑھے ہی سے آیا نے سنتا ساڑھیاں تے اللہ سائی عزتاں ودھائیاں نے
سنت رسول دیاں ساڑے گیسے آیاں نے کیوں بدعتاں تے عمل کماوا کیوں بدعتاں تے عمل کماوا شانہ پیر دیاں بدر منیر دیاں اللہ دا قرآن فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر فرمایا پاک او ذات جنہیں اپنے نبی نو اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصی تک سیر کرائی اللہ کا دے واسطے اللہ فرماندے نے نوریہم من آیاتنا اللہ فرماندے نے مسجد اقصی اور دیگر اللہ تعالیٰ نے نشانیاں دکھانیاں سن اپنے پیغمبر نو پھر کائنات دے رب نے آسمانہ تے بلایا پہلا آسمان دوسرا آسمان تیسرا آسمان چوتھا آسمان پنجواں آسمان چھٹا آسمان ساتواں آسمان نبی پاک ستواں آسمانہ تو پر سدرۃ المنتہا دیاں بلندیاں تے پہنچے نے نبی پاک فرماندے نے اے جڑی سدرہ اے دے پتھر ایویں نے جویں ہاتھی دے کان ہوندے نے تے دے پھل ایویں نے جویں خجر مقام دے مٹکے ہوندے نے تے اللہ تعالی نے اس قدر نو خوبصورت بنایا جدوں دا حسن وددا ہے حسن دے اندر اضافہ ہوندے کسے دے اندر طاقت نہیں اس جگہ دے حسن نو بیان کر سکے رحمت کائنات علیہ السلام اللہ تعالی نے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلایا میں جڑی گل بات بیان کر کے بات ختم کرنا چاہنا اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلایا پھر جہنم دے کچھ مناظر بٹ دکھائے کچھ جنت دے مناظر دکھائے اللہ اکبر تے تین تحفے میرے پیغمبر السلام نو رب نے عطا کیتے اینا تینہ تحفیاں دا ذکر کر کے میں انشاءاللہ گل مکا دینی صحیح مسلم دی روایت ہے نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے معراج والی رات تین تحفے دیتے یا اللہ مدد کانفرنس دا آج دا میرا پیغام میری دعوت میری فکر اس نو نوٹ کر کے لے جانا بھئی میرا ویر میرا بھائی کو بزرگ کو نوجوان کو بچہ میری ماں بہن اس پوری تقریر جدروں بس ایسا حدیث نو لازمن یاد کرنا نبی پاک علیہ السلام نو پہلا تحفہ اللہ تعالیٰ نے 5 نمازاں دا عطا کیتا 5 نمازاں دا تحفہ اللہ کو اکبر ملیاں 50 سن کام کھندیاں 5 رہ گیاں اللہ فرماندے نے سونیاں اے تواڈی امت واسطے اعزاز دے پڑھن گے 5 میں 50 نمازاں دا ثواب عطا کر چھڈاں گا میرے بھائی تساں پچھلے مہینے رجب دے مہینے 27ویں رجب نو ویکھیا ہونے چراغاں بھی گوئیاں مسجداں بھی سجائیاں گئیاں لوگاں 27ویں رات دی عبادات دا بھی انتظام کیتا انو اللہ دی قسمیں پورا ذخیرہ حدیث دے اندر کتے بھی صحیح حدیث دے نال 27ویں شب نو منانا یا 27ویں رجب نو منانا اسلام دے اندر نبی پاک دی سیرت دے اندر صحابہ دی سیرت دے اندر ملدا نہیں ہاں معراج دا ذکر ہے بخاری پاک دے اندر مسلم پاک دے اندر حدیث دیاں مختلف کتاباں دے اندر قرآن پاک دی سورہ بنی اسرائیل دے اندر سورہ نجم دے اندر میرے پیغمبر السلام دے معراج دا ذکر ہے لیکن میں جڑی گل سمجھانا چاہنا میرے برادر معراج سب نے منا لیا لیکن نبی پاک نو رب نے جڑا معراج دے اندر تحفہ نماز والا دتا قدر کیتی نہیں کیتی اج ٹبراں دے ٹبر بے نماز نے گھراں دے گھر بے نماز نے اج سارے دا سارا ٹبر بے نماز دے باپ نماز نہیں پڑھدا ماں نماز نہیں پڑھدی بھرا نماز نہیں پڑھدے بہناں نماز نہیں پڑھدیاں بیوی نماز نہیں پڑھدی خاوند نماز نہیں پڑھدا گھر دا سماج جناب سربراہ نماز نہیں پڑھدا معراج دے نال وہابی دیوبندی بریلوی ساریاں نو پیارے تے نبی پاک دے معراج دی خوشی ہے لیکن جڑا میرے پیغمبر نو رب نے معراج والی رات تحفہ دیتے ہیں او دی قدر کیوں نہیں کر دے جتنا نبی پاک نے میرے پیغمبر نو بلندی تے بلائے اتنا وڈا ہی رب تعالیٰ نے تحفہ آیا ہے
جن نے میرے پیغمبر بلندی تے گئے نے اوڈا وڈا توحفہ بجا کے آ گئے. اے جڑی نماز ہے رب تے بندے دی ملاقات دا سبب ہے, خالق تے مخلوق دی ملاقات دا سبب ہے. ایتھے ایم پی اے نو ملنا پے تے سفارشاں کروانیاں پیندیاں نے, ایتھے ایم این اے نو ملنا پوے تے سفارشاں کروانیاں پیندیاں نے, ایتھے چودھری نو ملنا پوے تے سفارشاں کروانیاں پیندیاں نے, ایتھے فیصلہ باد دے کسے جج نو ملنا پوے تے تلق دن ملنا پیندا ہے. جو پوری کائنات دا داتا کہندا ہے جدوں تیرے کان دے اندر آواز پے غیا علی الصلاۃ مسجد دے اندر آ جا میرے نال ملاقات کر لے. رب نال ملاقات دا طریقہ نماز دے اندر بندہ جدوں فاتحہ پڑھ دے بندہ کہندا ہے الحمدللہ رب العالمین. رب اپنے بندے دیاں گلاں دا جواب دیندا ہے. اے تحفہ میرے پیغمبر نو رب نے عطا کیتا اور نبی پاک نے فرمایا, نبی پاک علیہ السلام نے فرمایا تین چیزاں مینوں پسند نے. انہاں دی رحمت کائنات فرماتے نے وجوہلت قرۃ عینی فی الصلاۃ. نبی پاک فرماتے ہیں نماز میری اکھاں دی ٹھنڈک ہے, نماز میری اکھاں دی ٹھنڈک ہے. اج تسی اکھاں دی ٹھنڈک ہور کسے چیز نو بنا لیا. میرے پیغمبر نے دسیا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے. آئیے اپنی اکھاں ٹھنڈیاں کرنا چاہندے جے تے نماز پڑھیا کرو. دوسرا تحفہ نبی پاک فرماندے نے اے قرآن پاک دی سورہ بقرہ دی آخری دو آیتاں, اے 30 پاریاں والا قرآن, 30 پاریاں والا قرآن, سارے دا سارا قرآن زمین تے نازل ہوئے. کچھ سورتاں مکے دے اندر, کچھ سورتاں مدینے دے اندر, کچھ سورتاں مکے مدینے دے گرد و نواح دے اندر. لیکن اللہ تعالیٰ نے سورہ بقرہ دی آخری دو آیتاں میرے پیغمبر نو سدرۃ المنتہا دیاں بلندیاں تے بلا کر کے دتیاں نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر. لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت. ربنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ قرآن پاک دی سورہ بقرہ دی آخری دو آیتاں پڑھ لیندے او دے واسطے دوویں آیتاں کافی ہو جاندیاں نے. پڑھیا کر, صبح بھی پڑھیا کر, شامی بھی پڑھیا کر, رزق دی کمی ہے تے پڑھیا کر, اولاد دی کمی ہے تے پڑھیا کر, سکون دی کمی ہے تے پڑھیا کر, گھر دے اندر لڑائی ہے تے پڑھیا کر, دشمناں دا خوف ہے تے پڑھیا کر, جان دا خطرہ ہے تے پڑھیا کر. نبی پاک فرماندے نے جڑا بندہ دو آیتاں پڑھ لیندے دوویں آیتوں دے واسطے کافی ہو جاندیاں نے. پہلا سبق 5 وقت دی نماز, دوسرا سبق سورہ بقرہ دی آخری آیتاں, تے تیسری گل نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ نے میری امت دے جتنے بھی بندے جنہ ساری زندگی رب دی ذات نال شرک نہیں کیتا اللہ نے انہاں دے کبیرہ گناہاں نو معاف کر چھڈیا ہے. اللہ کو اکبر. اللہ 3 گلاں اے یاد کر کے لے جو جڑیاں معراج والی رات بطور تحفہ میرے پیغمبر نو ملیاں. پہلے نمبر تے نماز, دوسرے نمبر تے سورہ بقرہ دی آخری آیتاں, تے تیسرے نمبر تے مر جانے پر رب دی ذات دے نال شرک کرنا
کٹ جانے رب دی ذات نال شرک نہیں کرنا جدوں منگنا ہے رب کولوں منگنے جدوں سجدہ کرنا ہے رب دے سامنے کرنے نظر مننی ہے رب دے نام دی نیاز دینی ہے رب دے نام دی سبیل لانی ہے رب دے نام دی چڑھاوے چڑھانے نے رب دے نام دے کیونکہ نبی پاک نے خوشخبری سنا دیتی ہے جڑا مواخد بندہ ہے اللہ نے او دے کبیرہ بھی گناہ معاف کر دیتے نے صغیرہ بھی گناہ معاف کر دیتے نے تے اللہ تعالیٰ نے معراج والی رات جنت دے اندر ایک میرے پیغمبر نو منظر وکھایا کسے دے چلن دیاں آوازاں دیاں پیاں نے گل مکائیے تے دعا کریے انشاءاللہ باقی تقریر پھر کسے موقع تے آ کے کرانگے جنت دے اندر کسے دے چلن دیاں آوازاں دیاں پیاں نے نبی پاک فرماندے نے کون ہے جڑا میرے تو پہلا جنت دے اندر چلدا پھردا ہے دسیا گیا سونیا تہاڈا بلال ہے چلدا زمین تے پیراں دا کھڑا کر رب دے جنت دے اندر سنائی دیندے آپ واپس آئے نے آپ فرماندے نے بلال کیڑا عمل کرنے زمین تے چلنے تیرے چلن دیاں آوازاں رب دے جنت دے اندر سنائی دیندیاں نے حضرت بلال کہندے نے سونیا جدوں وی وضو کرنا نال 2 رکعت نماز پڑھ لینا وا جدوں میں وضو کرنا نال 2 رکعت نماز پڑھ لینا وا اللہ کو اکبر لا خبشوں آئی شان تک لے خبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے خبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھ دے جنت اندر آقا پوچھ دے جنت اندر ٹورتا کونے خور پیا چل دسی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا او سبحان اللہ چل دسی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا میں دوبارہ پڑھنا چاہنا محبت دا ثبوت دے آجے اے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھ دے جنت اندر آقا پوچھ دے جنت اندر ٹورتا کانے خور پیا چل دسی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا اگلا جڑا میں جملہ پڑھ لگا انشاءاللہ تہاڈا سینہ ٹھر جانا سارے دن دی تھکاوٹ اتر جانی ہے اللہ اکبر اللہ کالے رنگ وچ جمال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے حبش دا ایک لال تک آئے جس نے سوگنا بلال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے حبش دا ایک لال تک آئے جس نے سوگنا بلال تک آئے آقا پوچھ دے جنت اندر آقا پوچھ دے جنت اندر ٹورتا کانے خور پیا چل دسی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا اگلا جملہ دے نال وی کمال جے عشر دے گاڑے عرش تھلے نوری ممبر لگے غسڑے اذان پڑھنے والے سارے ممبراں اتے پھبے غسڑ حشر دہاڑے عرش تلے نوری ممبر لگے غسڑے اذان نہ پڑھنے والے سارے ممبراں اتے پھبے غسڑے بلال غسڑے وچ وچاڑے بلال غسڑے وچ وچاڑے باقی سجے کھبے غسڑے آقا پوچھ دے
جنت اندر ٹردا کانے خور پیا چلدا سی او زمین دے اتے جنتاں دے وچ شور پیا اللہ تعالیٰ نبی پاک دے سفر معراج نال صحیح معنی اندر محبت نصیب فرمائے ایک حکم ہے جو لازمی پورا کرنا پینا ہے علی سونا پہ کردہ نال فاتح خیبر دا علی سونا پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر خیدر دا جگ سو جڑے جڑے نوکر بیٹھے کو سبحان اللہ رکھج کے کو سبحان اللہ علی سونے پہ کردہ نال فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر خیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڑے بہنا ہے کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڑے بہنا ہے اس لئی تو سجنا برا سانو کہنا ہے گل مک دی مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں گل مک دی مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سوڑے حیدر دی ہے تاج میرے سردار جتی سوڑے حیدر دی ہے تاج میرے سردار اچھا گل آئی حضرت علی دی تے میرا دل کردہ حضرت معاویہ دا بھی ذکر کر لئیے ہیں کر لئیے حضرت علی معاویہ بھائی بھائی علی معاویہ گاج کے بول علی معاویہ میں ایک نعرہ لانا پھر انشاءاللہ دعا کرنے ہیں ایک شعر پڑھ کے سیدنا حضرت علی کسی کو زندہ بات سیدنا واہ جی واہ اللہ جوان دی جوانی دے اندر برکت فرمائے میں میرا نعرہ وچے میں دوبارہ نعرہ لانا چاہنا سیدنا حضرت علی سیدنا حضرت ابو سفیان سیدنا حضرت امیر معاویہ دوے ہاتھ بلند کر کے سیدنا حضرت ابو سفیان سیدنا حضرت امیر معاویہ سیدنا حضرت علی زندہ علی معاویہ بھائی بھائی علی معاویہ سونا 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 نام گئے معاویہ تیرے نام نو سلام گئے معاویہ تیرے نام نو سلام گئے معاویہ سونا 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 نام گئے معاویہ تیرے نام نو سلام گئے معاویہ دل دیکھ لے جج سے غابہ داغ ٹھاریا دل دیکھ لے جج سے غابہ داغ ٹھاریا حضرت عثمان دے قاتلانو چون چون ماریا حق دی سیف بے نیام گئے معاویہ حق دی سیف بے نیام گئے معاویہ تیرے نام نو سلام گئے معاویہ تیرے نام نو سلام گئے معاویہ ساجد معاویہ تو جڑے جڑے ساڑے دن مارے دل بک بک کر دن یارو معاویہ تو جڑے جڑے ساڑے دن مارے دل بک بک کر دن انہاں لئی موت دا پیغام گئے معاویہ تیرے نام نو سلام گئے معاویہ
تسی کہنا سلام معاویہ، پھر دعا کریے تیرے نام منو تیرے نام نو سلام گئے، تیرے نام نو سلام گئے۔ کئی بے ایمان کہندے نے جو معاویہ نام نہیں رکھنا چاہیے دا ایدہ مانا نہیں اچھا، وہ ایدہ مانا میں دساں پتا کی ہے۔ معاویہ اس ستارے نو کہندے نے جنوں ویک کے کتے پونکن، جنوں ویک کے میں کہنا ہر گھر دے اندر معاویہ ہونا چاہیے، ہر گھر دے اندر معاویہ نام دا بچہ ہونا چاہیے۔ معاویہ انہوں کہندے نے جنوں ویک کے تیرے نام نو سلام گئے معاویہ، تیرے نام نو سلام گئے معاویہ، سونا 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 نام گئے معاویہ، تیرے نام نو سلام گئے معاویہ رضی اللہ تعالی۔ اللہ سے آبا اہل بیت دی سچی محبت نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آج دی اس بزم نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ مکیا آیا جلسہ دوبارہ شروع کروایا۔ اللہ توڑی بڑا کچھ سنا دیتا، تھکے دے نہیں بیٹھے؟ اچھا پھر شروع کر لیے تو 2-3 گھنٹے بہن۔ ہاں یہ ٹھیک ہے، کل ٹھیک ہی تھی۔ کل پرسوں واقعہ ہویا میاں والی دے اندر ایک بدبخت باپ نے اس وجہ کر کے بیٹی دے 6-7 دنہ دی بیٹی نو 4-5 فیر مارے نے، صرف اس واسطے کہ وہ کہندہ سی میں نو بیٹی نہیں بیٹا چاہیے ہے۔ اللہ میری توبہ، قیامت دیاں نشانیاں نہیں تے اور کیا ہے، قیامت قریب نہیں تے اور کیا ہے۔ اور پھر کیسی گل ہے جس بچی نو اس بد نصیب نے قتل کیتا ہے، دا نام بھی جنت ہے۔ جنت نو پھیر مار کے قتل کر کے اس بے ایمان نے جہنم خرید لی۔ دعا کرو اللہ ساڑھے معاشرے نو ہدایت نصیب فرمائے۔ ظالم تے وہ بھی بڑے سن جڑے جم دیاں تیاں نو زندہ درگور کر دے سن، لیکن او دے تم یگے ود گئے نے۔ اللہ بیٹیاں دے مقدر تے نصیب اچھے بنائے۔ آج میں نا کاموں کی بیٹھا سا، ایک دوست گال سنا رہے سن، ایک عورت بیوی وہ حاملہ ہوئی 7 مہینیاں دی حاملہ سی، تے ساس نو تے او دے شوہر نو پتہ لگیا کہ ہون والی بچی ہے، ہون والی۔ اس بے ایمان نے اپنی بیوی دے پیڑ تے پسٹل رکھ کے فیر مارے ہیں۔ اور کیا ظلم ہوئے گا معاشرے دے اندر، اس تو ود کے صفاقیت اور کیا ہوئے گی۔ چلو گال تسی دسیے، یاد کرائیے، دعا کرو اللہ جس ماں دی بیٹی نو قتل کیتا گیا اللہ اس ماں نو صبر عطا فرمائے، اس فیملی نو صبر عطا فرمائے، تے ایسے درندیاں نو اللہ تعالیٰ لوگاں واسطے نشان عبرت بڑھا دے۔ وہ بیٹیاں قتل کرن والیاں نہیں، فیر مارن والیاں نہیں، بیٹیاں تے پھول ہوندیاں نے، ایک گھر دیاں رونقاں ہوندیاں نے، بہاراں ہوندیاں نے۔ اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، بھیڑاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، ماں نال وفاواں کری دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لئی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، تے ناشکی و کرنی تقدیراں دا
بڑا مان انہانو ویران دا نا شکی وکرنی تقدیران دا بڑا مان انہانو ویران دا ویران دی غیرت خندیاں نے بھائیاں دی غیرت خندیاں نے دیاں تے پرونیاں خندیاں نے تے اے لے کے آن دیاں رغیم توی بابا دے رزق چبر کے تمی اے لے کے آن دیاں رغیم توی بابا دے رزق چبر کے تمی بڑیاں خوش قسمت خندیاں نے بڑیاں خوش قسمت خندیاں نے دھیاں تے پرونیاں خندیاں نے اللہ دی رحمت خندیاں نے دھیاں تے پرونیاں خندیاں نے تے جدی اپنے گھر تر جان دیاں نے جدی اپنے گھر تر جان دیاں نے ویڑا سننا کر جان دیاں نے جدی اپنے گھر تر جان دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے ویڑے دی رونق خندیاں نے دھیاں تے پرونیاں خندیاں نے دھیاں تے پرونیاں خندیاں نے تے ماں باپ نوان بچان گیا دوزخ تو آن چھڑان گیا ماں باپ نوان چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ خندیاں نے دیاں تے پرونیاں خندیاں نے اللہ دی رحمت خندیاں نے دیاں تے پرونیاں خندیاں نے اللہ تعالیٰ جنہاں نو بیٹیاں دیتیاں نے بیٹیاں دے مقدر نصیب اچھے بڑھائے جنہاں کران دے اندر جوان بیٹیاں نے اللہ انہاں بیٹیاں دے کو اچھے رشتے عطا فرمائے اور جنہاں نو اللہ نے کلیاں بیٹیاں دیتیاں نے بیٹے بھی عطا فرمائے بڑی پاری فرمائش آئیے تے پیسے نہ لائی ہیں سنا دیں ہمیں سنا دیں ایک باری ذرا کہو سبحان اللہ اچھا ہوں میں ڈبہ پیک کتھوں لے آواں ہیں چلو انشاءاللہ کوشش کرنے ہو سکتا ہے تواڈے واسطے پہلے شعر ہون پہلی باری سنے ہون زلفاں گسین گھوسن چگرا کمال سونا زلفاں گسین گھوسن چگرا کمال سونا سارے جگان وچوں آملہ دلال سونا زلفاں گسین گھوسن چگرا کمال سونا تک چگرا کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے تک چگرا کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے دو جگ تو نرالا دو جگ تو نرالا حسن و جمال سونا زلفاں گسین گھوسن چگرا کمال سونا تے اگلا جملہ بڑا کمال ہے پہلے سفر معراج دا ذکر کیتا ہن شعر دے اندر سفر ہجرت دا ذکر کرنا چاہنا ہجرت دی رات کافر نبی پاک نو لب دے پھردے نے تے آپس دے اندر گلاں کردے نے تے ایک دوسرے نو کہندے نے جے ڈھونڈنا گئے نبی نو ڈھونڈو ابو بکر نو جے ڈھونڈنا گئے
نبی نل ڈھونڈو ابو بکر نل ابو بکر مصطفیٰ دے ابو بکر مصطفیٰ دے ہر جاتے نال ہونا زلفاں گزین گھوسن چگرا کمال سونا اگلا جملہ بڑا کمال دیتے بالکل پکی گالے آخری جملہ ہون پاویں 5000 علی بھی فرمائش ہے تے کوئی نہیں چلنی گال سنے آجے توجہ کرے آجے بڑا پیار والا جملہ قدمان دی کھڑ کھڑا گھٹے جنتی بھی سن دے گھوسن قدمان دی کھڑ کھڑا گھٹے جنتی ٹی وی سنتے غسن تیبہ دی گلیاں اندر تیبہ دی گلیاں اندر جدوں ٹردہ بلال ہونا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلى آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل ابراہیم انکا حمید مجید اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم ارحم علی حالنا ولا تنظر الى سوء اعمالنا یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما اے میرے اللہ تیرے بندے تیرے دین دی محبت دے اندر تیرے نبی دی محبت دے اندر تیرے نبی دے اہل بیت دی محبت دے اندر تیرے نبی دے اصحاب دی محبت دے اندر تیرے قرآن دی محبت دے اندر رات گئے تک اللہ سونے تشریف فرما لے میرے اللہ ان اپنے بندیاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ پاک چھوٹے چھوٹے بچے جوان بزرگ ماما بہنا یا اللہ تیرے گھر دے اندر تیری رضا دی خاطر تیری محبت دے اندر تشریف فرما لے میرے مالک انہاں سارے انہاں راضی ہو جا یا اللہ ساڑھے سارے انہاں راضی ہو جا یا اللہ ساڑھی حاضری قبول فرما کے ساڑھے واسطے ہدایت اور نجات دا سبب بنا دے میرے اللہ میرے بھائی میرے برادر میرے محترم حافظ زبیر صاحب یا اللہ سالانہ اس کانفرنس دا اہتمام کر دینے آئے روز درس قرآن دا اہتمام میرے اللہ میرے اس ویر دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما حافظ ابو ہریرہ سلفی صاحب یا اللہ اور حافظ ابرار سلفی صاحب اور حافظ حبیب الرحمن بٹ صاحب دیگر میرے اللہ جتنے تیرے بندے بندیاں اس پروگرام دے اندر شرکت کرنے واسطے تشریف لے کے آئے بھائی سیف اللہ نذیر صاحب ٹھیٹھیاں تو کافی سارے احباب تشریف فرمانے باقی گرد و نوات و احباب تشریف لے کے آئے یا اللہ اس گاؤں دے کافی احباب اب ہلے تک تشریف فرمانے سب تے اپنی رحمتاں برکتاں درزول فرما میرے اللہ جس نیک ارادے نال تیرے بندے بندیاں تشریف فرمانے سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرما اے میرے اللہ سب دیاں نیک تمناواں پوریاں فرما سب دیاں نیک آرزوواں خواہشاں پوریاں فرما میرے اللہ اس مجمع دے اندر کئی میریاں بہناں کئی میرے ویر جڑے بے اولاد نے یا اللہ اپنی رحمت دے نیک سالے روینہ اولاد عطا فرما شاہا تو سکیاں ٹہنیاں نوی ہریاں کر چھڑنا ہے یا اللہ تیرے اگے کیڑیاں مشکلہ نے بے اولاداں نو ایک سالے روینہ اولاد عطا فرما یا اللہ پاک اولاد بہت بڑی نعمت دے جڑے میرے ویر جڑیاں میریاں بہناں اس نعمت تو محروم نے یا اللہ نیک سالے روینہ اولاد عطا فرما یا اللہ پاک جنہاں نو بیٹیاں دیتیاں نے بیٹیاں دے مقدر تے نصیب اچھے بڑھا یا اللہ جنہاں کران دے اندر جوان بیٹیاں نے نیک رشتے عطا فرما اے شاہا جنہاں دے بزرگ فوت ہو گئے یا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا حضرت حافظ زبیر صاحب دے والد گرامی یا اللہ انہاں نو جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما یا اللہ میرے سمیت جنہاں دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا رب اغفر لی ولی والدیا رب اغفر لی ولی والدیا رب اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانا صغیرا رب ارحمہما کما ربیانا صغیرا رب ارحمہما کما ربیانا صغیرا اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات
الأحياء منهم والأموات اللهم اغفر لهم وارحمهم إنك أنت الغفور الرحيم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم. میرے اللہ اس پورے مجمع دے اندروں کسی دا کوئی بھی عزیز فوت ہو گیا سب دی مغفرت فرما. میرے اللہ جتنے تیرے بندے بندیاں تیرے گھر دے اندر کتاب و سنت دی اس دعوت نو سن واسطے آئے سب دے کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما. یا اللہ ساڑھے بھائی آئیہ صاحب سمندری تو تشریف لے کے آئے یا اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرما. انہوں دے کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرما. حافظ زبیر صاحب دے صاحبزادے حافظ عبد الرحمن زبیر یا اللہ اس بچے نو قرآن پاک دا حافظ تے قاری بڑا. میرے اللہ دین دا خادم بڑا وقت دا امام بڑا ختم نبوت دا چوکیدار بڑا. میرے اللہ دیگر جتنے احباب نیک جائز خواہشات لے کے بیٹھے نے سب دیاں پوریاں فرما. یا اللہ وطن عزیز دی حفاظت فرما. یا اللہ بمب دھماکیاں دا سلسلہ پھر شروع ہو گیا ہے. جڑے ظالم بد نصیب پاکستان دا امن تباہ کرنا چاہندے نے انہاں دے عزائم خاک دے اندر ملا دے. یا اللہ پاکستان نو امن دا گہوارہ بڑھا. یا اللہ عالم اسلام دی مدد فرما کفر نو نیست و نبود فرما. یا اللہ قبولیت دیاں کڑیاں نے میرے مالک حرمین شریف ہم دیاں رکاوٹاں ختم ہو گیاں نے. اللہ ہن ویزیاں والیاں تے فلیٹاں والیاں بھی رکاوٹاں ختم فرما. جلدی جلدی اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما. یا اللہ پاک مرن تو پہلا اپنے گھر دا حج نصیب فرما. میرے اللہ انہی دیر تک موت نہ دیں جنہی دیر تک تیرے گھر بیت اللہ دا حج نہ کر لئیے. میرے اللہ مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافر نصیب فرما. خاتمہ بالخیر فرما. یا اللہ پاک اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما. انہوں آباد کرن والے اندے کرانو آباد فرما. میرے اللہ اپنے بندے آتے اپنی خاص رحمتاں دا نزول فرما. خاتمہ بالخیر فرما. زندگی شان والی موت ایمان والی نصیب فرما. اے میرے مالک اے سالانہ بزم سالانہ کانفرنس تیری توحید دے نام تے اللہ جڑا تیرا بندہ 1 روپے بھی خرچ کر دے میرے مالک روپے دے بدلے کروڑاں عطا فرما. ہزاران دے بدلے یا اللہ ارباں خرباں عطا فرما. دنیا بھی اچھی کر دے قبر بھی اچھی کر دے آخرت بھی اچھی کر دے. اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک.